تاں اللہ پاک فرماندے نے میں اپنے داؤد علیہ السلام تے خصوصی فضل کیتا خصوصی انعام کیتا انہاں انعاماں وچوں ایک انعام اللہ اے بھی کیتا اللہ پاک فرماندے نے وَدَاوُودَ وَسُلَيْمَانَ اِذْ يَحْكُمَانِ میں داؤد علیہ السلام تے بھی نام کیتا او دے بیٹے سلیمان تے بھی نام کیتا کہ انہاں نوں میں اے علم دیتا اے فہم دیتا اے سمجھ دیتی اے قوت دیتی جے کوئی جھگڑا آونیے تے فیصلہ بنا جلدی کر لوین کوئی قضیہ آونیے کوئی مشاجرہ آونیے کوئی قضیہ آونیے اس قضیے تے مشاجرے دا اس جھگڑے تے تنازع دا حضرت نو فیصلے کرن دا بڑا ڈھنگ گئی بڑا طریقہ ہے اللہ پاک فرمان دے نے اساں سلیمان علیہ السلام نو تے داؤد علیہ السلام نو اپنے طرف آتیناہ الحکمت وفصل الخطاب حکمت بھی دیتی تے علم نبوت بھی دیتا بادشاہی بھی دیتی تے فیصل بھی بنا دیتا تے جج بھی بنا دیتا جھگڑا آ گیا توجہ ہے جاگ دے پہو میں اپنی گل جلدی مکا کے انشاءاللہ تو قرآن پاک سناونا چاہنا میرا اپنا دل بھی ہے میں بھی سن لوں تساں بھی سن لو حضرت داؤد علیہ السلام دے کول جھگڑا آ گیا دو مائیاں جنگل چ جا رہی ہیں ہر مائی کولوں اپنا لال تے لختے جگر سینے نال لایا ہے او دا بھی بیٹا او دے کولے اس دا بھی بیٹا او دے کولے حتیٰ کہ جنگل بیابان دے اندر ایک جگہ تے دو مائیاں نے پڑاؤ سٹیا بیٹھیاں ہوئیاں نے آپا دے اندر گپاں لا لیاں نے ایک مائی نے او دا پتر چاہ کے تے چمنا شروع کر دیتا ہے دوسری مائی نے او دے بیٹے نو سینے نال لا کے تے چمنا شروع کر دیتا ہے او مائیاں بڑیاں خوش بیٹھیاں او مائیاں بڑیاں شادمان ہو کے بیٹھیاں نے میرا لال کی ہو جہاں سونا لال ہے او آدھی ذرا میرے لال دی ٹور تا ویکھیاں میرے لال دی رخسار تا ویکھیاں میرے لال دا چہرہ تا ویکھیاں میرے لال دی قبر رفتاری تا ویکھیاں میرے لال دی لالڑی تا ویکھیاں میرے لال دی نین تا ویکھیاں میرے لال دی شفتین تا ویکھیاں میرے لال دی اس نین تا ویکھیاں میرے لال دی آنین تا ویکھیاں میرے لال دی کتفین تا ویکھیاں او آدھی میرے لال دا راستہ ویکھیاں او آدھی میرے لال دا صدر تا ویکھیاں او لال میرے دا قبر تا ویکھیاں لال میرے دا کم تا ویکھیاں انہیں تعریفہ کر دیا پہین تے خوش خوش بیٹھیاں ہوئے نے تاں جو جنگل دا بھیڑیاں نکلے دا آیا انہیں بڑی تیزی نال تے سپیٹ نال آیا جی میں بچے جنگل چ کھیڑ دے پہین ایک بچہ جیڑا توجہ ہے ایک بچے نو اس بھیڑیے نے حملہ کر کے تے اپنے مونڈے تے سٹیا تے بھج پیا جنگل بیابان دے اندر لے گیا حملہ ہو گیا مائیاں روندیاں پئیاں سر تے ہاتھ رکھ کے پٹیں دیاں پئیاں ہائے میرا بچڑا ماریا گیا ہائے میرا بچڑا بھیڑیے دے ہتھے چڑھ گیا جڑے ویلے مائیاں نو ہوش آئے ول جھگڑا دو مائیاں دے درمیان پہ گیا دے میرا بچہ چویا گیا وہ دے نہیں نہیں میرا بچہ تھا میرے کولے تیرا چویا گیا توجہ ہے جیڑی وڈی مائی ہے توجہ ہے جیڑی وڈی مائی ہے او دا بچہ چویا گیا تے چھوٹی مائی دا توجہ ہے بچ گیا اس ویلے جڑے ویلے جھگڑا تے فیصلہ درمیان چاہ گیا کہ چھوٹی دا چویا گیا کہ وڈی دا چویا گیا وڈی بڑی چرب لسان ہے وڈی چرب لسان ہے اسا کہ ہن بچہ تا میرا کھڑی گیا ہے لیکن ہن ایو جیاں دعویٰ کراں ایو جیاں گلاں کراں جو اے دے بچے تے قبضہ کر کے اپنے دل دی ٹیک تے سہارا بنا گنا جڑے ویلے دو مائیاں دا آپس وچ فیصلہ نہ ہویا چھوٹی مائی آکھن لگی چل چلیے داؤد دی عدالت وچ بن کے تے اتھائی فیصلہ کر لیندے ہاں داؤد علیہ السلام دی عدالت وچ دو مائیاں روندیاں روندیاں آئیاں نے
انہاں کہ حضرت جی اجم قضیہ ہو گیا ہے، جنگل بیابان چیدہ بچہ ہی کھیڑ دا ودا ہے، میرا بچہ ہی نال کھیڑ دا پہ آئی، اچانک جنگل دا بھیڑیاں کے حملہ کر کے اے دا بچہ لے گیا ہے، میرا بچہ بچ گیا ہے، انہیں آدھی تیرا بچہ نہیں اے میرا ہے، تے میں آدھی میرا ہے۔ داؤد علیہ السلام نے دلائل سنے، دلائل سننے تو بعد چونکہ عورت توجہ ہے بڑی تیز ہے، اس اپنی تیز لسانی نال دعویٰ اپنا ثابت کر دیتا کہ واقعی اے بچہ میرا ہے تے جڑا کھڑی گیا ہے وہ اس دا ہاں۔ داؤد علیہ السلام دلائل دے سر تے فیصلہ کر دیتا او چھوٹی مائی بچہ تو اس نو دے، کہ تیرا نہیں، تیرا بچہ بھیڑیا لے گیا تو اساں دے۔ اس مائی نے توجہ ہے دیتا چاہ، اے دو مائیاں واپس موڑ کے لگیاں ویندی ہن تاں جو حضرت سلیمان علیہ السلام رستے جو بیٹھے ہیں۔ انہاں کہ وہ مائیاں ایک بنیا تو سب پہلے گزر کے گئیاں تو دوہاں کولو پتر ہن، اور تو سب گزریاں تے ایک روندی ویندی ہے تے ایک کولو بچہ موجود۔ انہاں کہ حضرت جی مسئلہ انج بنے ہیں، جنگل دے اندر بھیڑیاں پائیں گیا ہے، ایک مائی دے بچے نو بھیڑیاں لے گیا تے ایک دا بچ گیا ہے، جڑی روندی ویندی ہے اے آدھی بچہ میرا بچ گیا تے اے دا کھڑی گیا ہے، تے جڑی خوش خوش ویندی پئی ہے او آدھی جناب کوئی نہ بچہ اے دا چلا گیا تے میرا میرے کولے۔ اچھا پھر کے ہویا آکے جناب تواڈے والد صاحب کو لگایا، انہاں دے دربار دے اندر تے عدالت وچ فیصلہ پائے، حضرت نے فیصلہ کیتا ہے کہ اے بچہ اے دا نہیں تے اے دا ہے۔ حضرت سلیمان علیہ السلام نے آکھیا میرے بابے تا فیصلہ کر دیتا ہے، اگر اے فیصلہ تسا میرے کو لے آوا تا ایو جیاں فیصلہ کراں حق والے نو حق ملے ہا تے میرے فیصلے وچ شک بھی نہ رویا۔ انہاں کہ او کنجے حضرت جی، اسا کہ بس جے میرے کولو فیصلہ لے آ تے میں انج کراں کہ سارا معاملہ ہی ٹھیک ہو ونیا، کسے مائی دا حق نہ مری ویا۔ او مائیاں بھجدیاں گئیاں حضرت کولو، حضرت جی تہاڈا بیٹا سلیمان بڑا عجیب فیصلہ کرنا چاہتا ہے تے میرٹ تے فیصلہ کرنا چاہتا ہے، حق تے سچ تے کرنا چاہتا ہے۔ انہاں فرمایا انہاں نو آکھو کرو فیصلہ، جی انہاں دی سمجھ کوئی گل ہے میرے تو زیادہ تو کر چھوڑے، میں اختیار دینا۔ حضرت سلیمان علیہ السلام کو دوویں مائیاں آ گئیاں، سلیمان علیہ السلام نے فرمایا اس بچے نو پھٹے تے لٹا دیو۔ ادھروں بھی مائی بیٹھی ہے، ادھروں بیٹھی ہے، درمیان حضرت سلیمان علیہ السلام فرماندن آتے نا سکن، چھری لے آؤ چاقو لے آؤ، چھری چاقو لے آؤ۔ انہاں کہ دسو کے جھگڑے، انہاں کہ اے بچہ میرا ہے، دوئی مائی آکھے اے، انہاں کہ بچہ ایک کے ایک دا ہو سکتا ہے، دوہاں دا تا نہیں ہو سکتا، ایک دا چویا گیا تے ایک دا بچ گیا، تو آدھی میرا ہے تے اے آدھی میرا، ہون تو آڈا مسئلہ ہویا جنگل ہے چوتھے میں تا کول کوئی نہ، ہم اتھے تا کول کون ہے؟ اللہ اکبر، پردے دی گل آ گئی ہے نا، سلیمان آدھا اتھے مینوں بھی پتا کوئی نہیں، اے پیر آدھا میں رات تیرے کول ستا پہ، لعنت پوے سے کول ستا پہ، سارا تماشا ویدا پہ، جاگ دے پہ ہو کہ ستے پہ ہو؟ تو ستا اپنے گھر ستے پہ ہوندے ہو نا۔ اے جنہاں نو لوگا پیر منیا انہاں پیراں دی حالت ہے، وہ دن ایک منجی تے مرید تے مریدنی ہوندی ہے تے دوئی منجی تے میں کمل پا کے ویدا پیا ہوندا، لعنت تیرے پیر بڑے تے دعویٰ کیتے تھے، ستے پہ ہو کہ جاگ دے اپنے گھر ستے پہ ہو نا، اور پھر خیر ہے۔ اچھا بھائی، حضرت سلیمان علیہ السلام نے فرمایا چھری لے آؤ، چھری لے آئین۔ انہیں کہا جو ہکے بچے تے دعوی جو اے میرا تے وادی میرا، میں نو ادھو اد کردہ، ادھا تیرا تے ادھا اودا ہو گیا۔ توجہ ہے، جس دا بچہ کوئی نہیں ہوتا چپ کیتی بیٹھی، جو ٹکڑے ہو بھی گیا میرا تا نہیں نا، اسے دے تے جس دا بچہ آئی او دی مامتا تڑے پٹھی، او دے دل جو آواز نکلی، رو کے آنکھن لگی یا حضرت جی بچہ میرا نہیں۔
اس واسطے آکھیا کہ چلو جیندا تراسی میرے کول نراسی کسے کول راسی کسے جگہ تو گزر دی ویکھ لے سا تے دل تے ٹھڈا راسی اے حضرت جی اے بچہ میرا نہیں اسے مائی دے اینو دے دے وہ حضرت سلیمان نے چھری ہٹائی بچے نو چاہ کے سینے نال لایا تڑپ دی تے روندی ماں نو تسلی دے کے آکھیا او مائی لے ونج بچہ تیرا ہے اس دا کوئی نہیں اس دا کوئی نہیں جے اے داویاں تا تیرے تو زیادہ تڑپ کے رویاں اے دے دل تے ضرب نہیں لگی اس وقت ہے کہ ضرباں اتھے لگ دیاں نے جتھوں بتی دھارا پی کے بچہ باہر آندا ہوندا ہے بچہ جوان ہوندا ہے جے سینے تے پل کے تکلیف وہ سینے تے ہوندی ہے اور جگہ تے نہیں ہوندی ماں تڑپی ہے تے آنکھن لگی بچہ میرا نہیں حضرت نے فرمایا فیصلہ ہو گیا بچہ چھوٹی دا وڈی دا کوئی مسئلہ سمجھ آیا ہے